جی السلام علیکم دوستو، میرے پیارے بھائی حاجی عرفان خان بلوچ صاحب انہاں دی فرمائش تے میرے دو دوڑے جڑے انہاں نوں بڑے اچھے لگے بڑے پیارے لگے کہ اللہ نہ کرے جے تائیں گوگے شاہ گربان وی چاک ہو سکدن چوں پیسیاں وچ جڑے وک جاویں بلی کڈاں بے باک ہو سکدن تے جڑے ہوویں منافق مونڈ لا دے کدوں مکے دی خاک ہو سکدن بھاویں 5 دریاؤں پار جگائیے بلا کتے بھی پاک ہو سکدن تے میرے پیارے بھائی حاجی محمد عرفان خان بلوچ صاحب حال مقیم سعودی عرب جناب کے گل یاد رکھیں تو گوگے شاہ جڑا وسدا ہے گجدا کوئی نہیں کدی ویکھیں پیٹ پجاری نوں او کھاندا رجدا کوئی نہیں تے ہوندا رات دا کم ہے پیڑ وچ مرنا پیڑ چھوڑ کے بھجدا کوئی نہیں کتا نسلی ہلکا ہی ہو جاوے کدی سائیں نوں وڈدا کوئی نہیں اور میرے پیارے بھائی حاجی محمد عرفان صاحب میرے چینل نوں بہت سپورٹ کریں پہلے انہاں دی کمال محبت انہاں دی بڑی محبت ہے کمال محبت ہے انہاں دا بہت بہت شکریہ اوکے دوستو اللہ حافظ